وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا ادْخُلُوا فِي السِّلْمِ كَافَّةً وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم زندگی آپ کے قدموں میں گزاری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری عمر آقا پہ صحابہ نے ہے واری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری رب کی توحید محمد کی رسالت کے لیے رب کی توحید محمد کی رسالت کے لیے دی وہ ہر چیز جو تھی جان سے پیاری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا تجھ پہ قربان دو عالم کی ہے یاری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری عمر آقا پہ صحابہ نے ہے واری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری ان کی خلوت میں ہے ان کی خلوت میں نظر آتی ہے آقا کی ادا ان کی خلوت میں نظر آتی ہے آقا کی ادا ان کی مجلس میں ہے غمخوار کی غمخواری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری مجھ کو نادر ہے صحابہ کی محبت کا نشہ مجھ کو نادر ہے صحابہ کی محبت کا نشہ اب بلا کیسے یہ اترے گی خماری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری عمر آقا پہ صحابہ نے ہے واری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں
قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد تمام اپنے سامعین دا بھی شکر گزار ہاں جو محبت، شوق اور ذوق لے کے اللہ دے گھر تشریف لے آندے ہو۔ اللہ تعالیٰ تہاڈا آنا مل بیٹھنا قبول فرما لے۔ حضرات ذی وقار، انسان تین چیزاں دا بڑا حریص ہوندا ہے، تین چیزاں دی انسان نو بڑی فکر ہوندی ہے۔ نمبر ایک اپنی جان دی، نمبر دو اپنی اولاد دی، نمبر تین اپنے مال دی۔ ہر بندہ یہ چاہتا ہے کہ میں صحت تندرستی والی لمبی زندگی ملے اور میری اولاد بھی شاہانہ زندگی بسر کرے اور میرا مال بھی ضائع نہ ہوئے بلکہ اندے اضافہ ہی ہوتا چلا جائے۔ یہ ہر انسان دی خواہش ہے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین انہاں چیزاں دا فکر نہیں سی کردے۔ صحابہ اکرام اپنا مال و جان اللہ دے رستے صرف کر دیندے سن، بدلے چلا رب العالمین انہوں نے صحت تندرستی والی حیاتی بھی عطا کردہ، اللہ اولاد دی کثرت بھی دیندے اور اللہ تعالی مال دی فراوانی بھی عطا کردہ۔ ساڈا اصل اس مائنڈ چینج ہو گیا، اسی صرف اپنا سوچنے ہاں اور عارضی دنیا واسطے سوچنے ہاں۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین خیر خواہ لوگ سن، جو اپنے واسطے پسند کردے سن وہ دوسرے مسلمانوں واسطے بھی پسند کردے سن۔ پھر انہاں دی توجہ دا مرکز دنیا دی زندگی نہیں سی، انہاں دی توجہ دا مرکز آخرت دی زندگی۔ سارے صحابہ دی یہی کیفیت ہے، مگر آج جس عظیم ہستی دا میں ذکر کرنا چاہنا، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے شاگرد خاص خادم رسول سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ۔ تفصیلاً ایک خطبے اندر سیرت تے نہیں بیان ہو سکتی کسی صحابی کی، چند اہم باتیں ہوں دیاں۔ سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ انصاری صحابی نے، انصار دے قبیلے خزرج نال آپ دا تعلق ہے۔ آپ دی والدہ محترمہ رشتے اندر نبی پاک علیہ السلام دی خالہ میں لگ دی ہیں۔ نبی پاک علیہ السلام مدینہ طیبہ جے تشریف نہیں سے لے آئے تے والدہ نو اللہ تعالیٰ نے ایمان دی دولت عطا کر دیتی سی۔ جدو مدینہ اندر دعوت پہنچی، جڑے لوگ مسلمان ہوئے انہاں اندر حضرت انس رضی اللہ عنہ دی والدہ بھی۔ آپ دے والد مالک مشرک سن، اس سے وجہ تو اپنی بیوی نال ناراض ہو کے ہور علاقے چلے گئے اور انہاں دی اوتھے ہی وفات ہو گئی۔ والدہ نے حضرت انس رضی اللہ تعالی عنہ دین دی تعلیم دیتی، اسلام دے احکامات سمجھائے۔ آپ دی کنیت ابو حمزہ، نام انس، والد دا نام مالک اور والدہ دا نام ام سلیم رضی اللہ تعالی عنہ۔ آپ دی والدہ جلیل القدر صحابیات دے اندر، وہ خوش نصیب صحابی ہے کہ نبی پاک علیہ السلام بعض دفعہ دوپہر دے ویلے آپ دے گھر جا کے آرام کریا کر دے سن۔
خالہ دی نسبت نہیں، ماں نہیں سی نا کہ نبی پاک علیہ السلام ماں دی محبت اندر خالہ لگ دیاں سن. کدی سیدہ ام حرام رضی اللہ تعالی عنہ دے گھر اندر، کدی سیدہ ام سلیم، یہ دونوں بہناں سن. انہاں دے گھر اندر حضور آرام کریا کرتے. وہ مشہور حدیث ہے نا کہ نبی پاک علیہ السلام آرام فرما رہے تھے، آپ دے جس میں اطہر تے پسینہ آیا تو سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ ہی سن جڑیاں پسینے نو ایک بوتل بند کر رہی سن. حضور نے پوچھیا تے فرمایا محبوب میرا خامند جڑا ہے ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ، میرا خامند خوشبو بڑی پسند کردا ہے تے جڑی خوشبو تہاڈا پسینہ ملا دیتا جائے پھر او امبر تے کسوری دا مقابلہ نہیں کردا. او عظیم صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ 10 سال نبی پاک دی رفاقت اندر، آپ دی غلامی اندر، آپ دی موجودگی گزارے. جدوں حضور مدینہ طیبہ تشریف لے آئے تھے حضرت انس رضی اللہ تعالیٰ دی 9 یا 10 سال عمر سی، بچپن سی، چھوٹے بچے سن. مگر انہاں 10 سالاں اندر اس قدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رفاقت آپ نو حاصل ہوئی کہ آپ دا شمار ان صحابہ اندر ہے جنہاں کثرت نال حضور دی حدیثاں بیان کی تھی. 2286 احادیث دے راوی نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی. دین دا کتنا بڑا حصہ امت تک پہنچایا ہے چھوٹے بچے ہون دے باوجود. زندگی اس انداز دی گزارو، با مقصد زندگی گزارو. 30 سال دے نوجوان نے، انہوں نے نماز یاد نہیں. 25 سال دے نوجوان نے، انہوں نے نماز جنازہ دیاں دعاواں یاد نہیں. حضرت انس رضی اللہ تعالیٰ 10 سال دی عمر نبی پاک دے کول آئے نے تے 2286 حدیثاں روایت کیتیاں نبی پاک علیہ السلام. اندازہ کرو. آؤ ذرا توجہ فرماؤ، اللہ تعالیٰ دے قرآن تے غور کرو. میں آغاز دے جڑی گل کیتی ہے نا کہ مال جان اور اولاد دا بندے نو بڑا فکر ہوندا ہے، مگر یاد رکھو جیڑا بندہ اپنا سب کچھ اللہ دے دین تے لٹا دیندا ہے، دین نو ترجیح دیندا ہے، پھر اللہ تعالیٰ انہوں کسے میدان وچ ہار نہیں آنی. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے. اللہ رب العالمین فرما دینے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا لوگاں وچوں کچھ ایسے لوگ بھی نے جیڑے اپنی جان تک اللہ دے رستے کھپا دیندے نے، اپنا مال، اہل و عیال، حتیٰ کہ اپنی جان اللہ دے رستے کھپا دیندے نے. مولا کریم فرما دینے ایسے لوگاں واسطے اللہ تعالیٰ بڑے مہربان نے، ایسے لوگاں پہ اللہ بڑیاں شفقتاں کر دینے. ڈبنگ کٹاؤ ذرا آواز. ایسے لوگاں پہ اللہ بڑیاں شفقتاں کر دینے، ایسے لوگاں نال اللہ تعالیٰ بڑیاں محبتاں کر دینے. لہذا کی پتہ لگیا او لوگ جڑے اللہ دی رضا واسطے، اللہ رب العالمین دی رضا مندی حاصل کرنا واسطے اپنا مال و جان، اپنا اللہ اکبر اہل و عیال اللہ دے رستے چ کھپا دیندے نے، انہاں نو اللہ دی محبت حاصل ہوندی ہے، اللہ دی شفقت حاصل ہوندی ہے، اللہ دی رضا حاصل ہوندی ہے. ہن ذرا توجہ کرے آجے، جان کنے دیتی؟ اللہ نے دیتی. اولاد کنے دیتی؟ اللہ نے دیتی. مال کنے دیتا؟ اللہ نے عطا کیتا ہے. تے جدوں اے ساریاں چیزاں
پسے پشت ڈال کے اسی اللہ دے در تے جھکن والے بن جاوانگے، اللہ دے احکامات دی پابندی کرن والے بن جاوانگے، پھر اللہ تعالیٰ جان وچ بھی برکتاں دینگے، اللہ اولاد وچ بھی برکتاں دینگے، اللہ مال وچ بھی برکتاں دے چھڈنگے۔ اللہ رب العالمین فرماندے نے، فرمایا یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، فرمایا اہل ایمان اسلام اندر پورے دے پورے داخل ہو جاؤ، پورے دے پورے اسلام اندر، یعنی اسلام اس چیز دا نام نہیں ہے رمضان آیا نمازی بن گیا، رمضان گیا نمازاں تو چھٹی، رمضان آیا سخی بن گیا، رمضان گیا سخاوت تو چھٹی، یا انج سمجھو نا جڑیاں چیزاں دل نو چنگیاں لگیاں طبیعت نو چنگیاں لگیاں او تے اپنا لیاں، تے جڑیاں اسلام دی شرائط طبیعت دے ذرا خلاف گئیاں انہاں نو چھاڑ دیتا۔ نہیں میرے بھائیو، اسلام من مرضی دا دین نہیں، اسلام اللہ تعالی دی عطا کردہ شریعت دا نام ہے، اللہ دے احکامات دا نام ہے۔ اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، فرمایا لوگو ایمان والیو اسلام اندر پورے دے پورے داخل ہو جاؤ، سیر دے والاں تو لے کے پیران دے ناخناں تک اسلام اندر داخل ہو جاؤ، تواڈے وجود دی وضاقتہ اسلام دے مطابق ہوئے، تواڈی خوشی تے غمی اسلام دے مطابق ہوئے، تواڈا تعلق تے بھائی چارہ اسلام دے مطابق ہوئے، اللہ اکبر، تواڈا کاروبار تے لین دین دے معاملات اسلام دے مطابق ہوئے۔ اللہ رب العالمین فرماندے نے وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّیطان، شیطان دا رستہ اختیار نہ کرو، رحمان دا رستہ اختیار کرو، یاد رکھو انہو لکم عدو مبین۔ اللہ فرماندے نے شیطان تواڈا کھلا دشمن ہے، شیطان تواڈا بڑا وڈا دشمن ہے۔ کی پتہ لگیا ہے نیتاں دے اندر جیڑا بندہ اللہ اکبر اللہ دی رضا واسطے اپنی جان تک اللہ دے رستے چ کھپا دیندا ہے، اللہ اندے تے مہربان ہو جاندے نے، اللہ اندے تے راضی ہو جاندے نے۔ اللہ اکبر، تے جیڑا بندہ اسلام اندر پورے دا پورا داخل ہو جاندا ہے او شیطان دے شر تو بچ جاندا ہے، خناس دیاں شرارتاں کولوں بچ جاندا ہے۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، میں تواڈے سامنے انہاں آیتاں دی تفسیر سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی سیرت بیان کرنا چاہنا وا۔ کون؟ میرے پیغمبر دا صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ، جدوں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک کو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر آئے تے لوگاں نے نبی پاک دا استقبال کیتا، میرے پیغمبر نو بڑا پروٹوکول دیتا مدینے والیاں نے، تے مدینے دا کوئی فرد ایسا نہیں جنہیں میرے پیغمبر نو تحفہ نہ دیتا ہوئے، مدینے دی کوئی عورت ایسی نہیں جنہیں نبی پاک علیہ السلام نو ہدیہ نہ پیش کیتا ہوئے، تحفہ نہ پیش کیتا ہوئے۔ سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے میں چھوٹا بچہ تے ساڑھے گھر اندر ذرا غربت سی، والد محترم بھی وفات پا چکے، تے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ گھر دے اندر آئیاں نا، ویکھن لگ پئیاں، محبتیں نہ دے دل اندر بھی ہے، اللہ دے نبی نو میں بھی کوئی تحفہ دینا ہے، گھر ویکھیا کوئی چیز نہیں ملی، فرمایا میرے تے نظر پہ گئی، میری انگلی پکڑی نا تے نبی پاک علیہ السلام کو لے کے آ گئیاں، تے آ کے کہن لگیاں سونیو لوکاں تانوں بڑے بڑے تحفے دیتے نے، ایک تحفہ میں بھی لے کے آئیاں، ایک تحفہ میرا بھی قبول کر لو۔ آقا فرماندے نے ماں جی کیڑا تحفہ؟ فرمایا اللہ دے نبی میرا پتر ہی تحفے وچ رکھ لو،
میرا بیٹا ہی تحفے وچ رکھ لو۔ سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ نے حضرت انس فرماتے نبی پاک نے فرمایا ماں جی یہ چھوٹا بچہ ہے اسی بچے دا کی کرانگے؟ اللہ دے نبی جی میرا 10 سال دا لخت جگر توڑیاں جتیاں سیدھیاں کریا کرے گا، میرا پتر توڑیاں خدمتاں کریا کرے گا، میرا پتر توڑا کہنا منیا کرے گا۔ اللہ اکبر۔ فیصلہ بادیا ماں بڑی سیانی عورت ہے، بڑی دنا عورت ہے، انہیں بڑا ہی سونا فیصلہ کر دیتا ہے۔ ماں سیانی ہے نا، انہیں کیا اپنے پتر نو حضور دی محفل جبوانیاں رنگ آپے لگ جانے، اپنے بیٹے نو نبی پاک دی مجلس دینیاں۔ فیصلہ بادیو اپنیاں اولاداں دی مجلس تے غور کریا کرو، جیویں دی مجلس وچ بہن گے اونج دے ہون گے، جس طرح دی سوسائٹی لبے گی اونج دے بن جان گے۔ کوئی بچہ ماں دے پیٹ وچوں زانی شرابی جواری تے بدماش نہیں پیدا ہوندا، انہوں معاشرہ بناندا ہے، انہوں ماحول بناندا ہے۔ تیرا بیٹا اگر زانیاں شرابیاں کو بیٹھا تے زانی شرابی بنے گا، اگر انہوں نیک بنانا ہے پھر نیکاں دی مجلس سے بٹھایا کر، اگر عالم بنانا ہے تو علماء چ بٹھایا کر، حافظ بنانا ہے تو حافظاں چ بوایا کر۔ بڑی دنا عورت انہیں اپنے بیٹے نو نبی پاک علیہ السلام دی مجلس دی، کیونکہ اچھی مجلس دے بندے تے اثرات ہوندے نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھی مجلس انجی ہے جی میں بندہ خوشبو والی دکان تے بیٹھ جائے، کچھ نام ہی لوے نا جنی دیر بوے گا خوشبو آئے گا۔ تے بری مجلس جی میں بندہ پٹھی والے کول بیٹھ جائے، تندور والے کول بیٹھ جائے، کچھ نہ لوے، اکھیں دھواں پوے گا، سیک لگے گا، چنگاریاں کپڑیاں تے پہن گی۔ بری مجلس دی مثال ایسی۔ اپنیاں اولاداں نو بیٹے بیٹیاں نو اچھیاں مجلساں دیا کرو۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول اپنا بیٹا لے کے آئیاں، اللہ دے نبی میرا پتر توڑیاں خدمتاں کریا کرے گا، توڑنن محبتاں کریا کرے گا، میں قربان جاواں۔ سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ حضرات جی وقار نبی پاک دی مجلس سے بیٹھیا کر دے، میرے پیغمبر دی خدمت جناب ریا کر دے۔ آپ نو خادم رسول دا لقب ملے آئے، صحابہ آپ نو خادم رسول کیا کر دے۔ اللہ اکبر۔ تے حضرت انس رضی اللہ عنہ فرمان دینے لوگو میں نبی پاک دے نال 10 سال دارسہ گزارے آئے، تے 10 سال اندر میرے پیغمبر نے کدی مینوں اے بھی نہیں آکھیا، کدی چڑکیا بھی نہیں، کدی تھپڑ نہیں ماریا، کدی اچھی نہیں بولے۔ ایک خادم ہے میرے پیغمبر دا، اللہ اکبر۔ اے نبی پاک علیہ السلام دا غلام ہے، میرے پیغمبر دے کو ریا کردہ۔ فیصلہ بادیا نبی پاک علیہ السلام دا خلاق اس قدر اللہ سی، اس قدر پیارا۔ چھوٹے بچیاں کو کئی غلطیاں ہو جاندیاں نے، چھوٹا بچہ کارے چ غلطی کرے، بعض دفعہ ماں بھی غصے آ جاندی ہے، باپ بھی غصے چا جاندہ ہے، مار بھی لیندے نے، مندہ بھی بول لیندے نے، مگر میرے پیغمبر دا خلاق کیسا پیارا۔ اللہ فرمان دینے والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لعجرا غير ممنون وانك لعلى خلق عظيم۔ نبی پاک علیہ السلام دا اخلاق اس قدر اللہ ہے، میرے پیغمبر کدی چڑکیا بھی نہیں، کدی اچھا بھی نہیں بولے، کدی تھپڑ بھی نہیں ماریا۔ تے اسی بھی بعض دفعہ اللہ اکبر اپنیاں دکاناں تے رکھے ہوئے نے ملازم، اسی بھی اپنیاں حویلیاں چ رکھے ہوئے نے ملازم، کاشتکاری کرن واسطے رکھے نے ملازم۔ ساڈا انہاں نے رویہ کیے تے تسی بھی چنگی طرح جان دیو، میں بھی چنگی طرح جاننا وا۔ نکی نکی گل تے اسی گالیاں دینے ہاں، نکی نکی گل تے اسی تکے مارنے ہاں، نکی نکی گل تے مندہ بولنے ہاں۔ حالہ میرے پیغمبر دنیا تو جان لگے تے آقا دی زبان تے جڑے جملے سن الصلاة الصلاة الصلاة
وما ملکت ایمانکم، فرمایا لوگو نماز پڑھیا جے، نماز دا خیال کریا جے، نماز دی پابندی کریا جے، اور اپنے متاحت لوگانو یعنی اپنے غلامانو اپنے نوکرانو اللہ اکبر ظلم نہ کریا جے، بلکہ انہاں نال حسن سلوک کریا جے، کسی خادم دے نال کسی ملازم دے نال بدتمیزی نہ کریا کر۔ اللہ تعالیٰ نے تینوں مالک بنایا ہے، اللہ تعالیٰ نے تینوں عزت عطا کیتی ہے، تے بندے نوں بندہ سمجھیا کر، تنخواہاں کٹ لیندیو، دھکے مارن لگ پیندیو، اللہ اکبر گالیاں دین لگ پیندیو۔ اے تے ملازم نے نا، اے تے نوکر نے انہاں نال اپنا سلوک ہے، ساڈا بیویاں نال انج دا سلوک ہے۔ نمک مرج دے وعدے کاٹے تو اسی تھپڑ مارنے ہیں، گانا دینے اور خاندان پڑھنے، بیویاں نے اس طرح دا ساڈا سلوک ہے۔ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایک چھوٹا 10 سال دا بچہ ہے، حضرت انس رضی اللہ عنہ فرماندے اللہ دے نبی مینوں کو کام کلاندے سن تے میں باہر جا کے بچیاں نال کھیلن لگ جاندا، یاد ہی بھول جاندا، بچیاں دی کھیل دے وچ آ جاندا، تے اللہ دے نبی کدی تھپڑ نہیں سی مارے، کدی مندہ نہیں سی بولے۔ صبح تو لے کے شام تک جناب بی بی گھر دے کام کر رہی ہے، انہیں کپڑے بھی دھوتے ہیں، انہیں کھانے بھی بنائے، انہیں سب کچھ کیتا ہے، مگر حضرت صاحب آئے نے گئے سن تے غصے دے بھرے گئے سن، آئے تے غصے نال بھرے آئے، نکا جا مسئلہ بنیا ہے تے جناب او گلاں سناندا ہے، او بھائی یہ بھی کسی دی بیٹی ہے یار، تیری بیٹی نو کوئی ہمسائے دا بچہ تنگ کر چھڑے، تیری بچی چھوٹی جئی نو تیری بیوی چڑک چھڑے تے تیرے کلیجے نو رگ پیندا بھی میری بیٹی نو کیوں گل کیتی ہے، تے اے کسے دی بیٹی نہیں جنوں تو گانا دینا ہے، جنوں تو تھپڑ مارنا ہے، اے بھی کسے دے جگر دا ٹکڑا ہے، اے دی بھی کسے نو تکلیف ہوندی ہے۔ نہیں نہیں میرے مسلمان بھائیو، اپنا اخلاق اچھا بناؤ۔ حضرت انس رضی اللہ عنہ فرماندے اللہ دے نبی مینوں بعض دفعہ کوئی کام گلام دینا، میں باہر جا کے بچیاں نال کھیلن لگ جاندا، تے اللہ دے نبی انتظار کر دے اللہ اکبر آندے نہ ویکھدے انس کدھر گیا ہے، میں بچیاں نال کھیل رہا ہوندا، انج نبی پاک آندے کمر والے پاسیوں، انج میریاں کم تے آ کے ہاتھ رکھ لیا کر دے، تے میں گھبرا جانا، اللہ دے نبی ناراض گے تے حضور بڑے پیار نال کیا کر دے انس میں تینوں کدھر گلایا سی، تے میں کہنا سنیو میں بھول گیا، مینوں یاد نہیں رہا، تے اللہ دے نبی پھر تھپڑ نہیں سی مار دے، مندہ نہیں سی بول دے، اللہ دے نبی سینے نال لا نہیں دے، پیار کر دے، تے آقا فرماندے کوئی گل نہیں بیٹا جا دوڑ جا ہونے کم کر کے آنا۔ اللہ اکبر، ایسا پیارا وطیرہ، ایسا سونا اخلاق میرے پیغمبر دا، اوے صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، آقا سونے شفقت کمال کیتی ہے، کہتے مینوں جھڑکیا دبایا ہی نہیں، سونے جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، اوندہ کتھوں رب نے بنایا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں۔ اللہ اکبر، اللہ والوں ایسا، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق الامین سونے لقب پایا ہے، انہاں نوں وی آقا سینے نال لایا ہے، انہاں نوں وی آقا سینے نال لایا ہے، جنہ کدے ہس کے بلایا ہی نہیں، جنہ کدی ہس کے بلایا ہی نہیں، سونے جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں۔ قرآن اللہ والوں جی خزینہ ملیا، شہراں وچوں مکہ تے مدینہ ملیا، قرآن اللہ والوں جی خزینہ ملیا، شہراں وچوں مکہ تے مدینہ ملیا، نبیاں وچوں نبی نگینہ ملیا،
ਹੋਰ ਕੋਈ ਅੱਖ 'ਚ ਸਮਾਇਆ ਹੀ ਨਹੀਂ, ਹੋਰ ਕੋਈ ਦਿਲ 'ਚ ਵਸਾਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਆਕਾ ਜਿਹਾ ਮਦਨੀ ਜਿਹਾ ਜੱਗ ਵਿੱਚ ਆਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਹੁਸੈਨ ਬੜੇ ਬੜੇ تے جمیل آئے نے لے کے اللہ کوڑوں سچا دین آئے نے۔ حسین بڑے بڑے تے جمیل آئے نے لے کے اللہ کوڑوں سچا دین آئے نے۔ ود ایک دوجے تو ذہین آئے نے، ود ایک دوجے تو ذہین آئے نے۔ پر آقا جیا کسے ماں جائی نہیں، سونے جیا مدنی جیا آقا جیا عربی جیا جگ وچ آئی نہیں۔ اوندہ کتھوں رب نے بنایا ہی نہیں، سونے جیا جگ وچ آئی نہیں۔ سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ باپ پیارے انس تیری عظمت نو سلام ہے، دنیا نبی پاک دے دیدار دی ایک جھلک نو ترس دی رہی ہے۔ اللہ اکبر تے انس نے 10 سال نبی پاک دے کول بہ کے گزارے نے، نبی پاک دی خدمت دے اندر گزارے نے۔ مقدران دی گالے نصیبان دی گالے آؤ ذرا غور کرے آجے۔ ایک دن سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ این کر کے چل دیاں جناب نبی پاک علیہ السلام کوڑائیاں تے کہن لگیاں اللہ دے نبی اے میرا جڑا بیٹا انس ہے اے توڑی خدمت بھی کردہ ہے کہ نہیں کردہ؟ فرمایا بڑا اچھا بچہ ہے، بڑا پیارا بچہ ہے، بڑا خدمت گزارے۔ تے ماں ہی ہوں دی فیصلہ پا دیا۔ ماں کہن لگی اللہ دے نبی جی اگر میرا بیٹا توڑی خدمت اچھی انداز نہ کردہ ہے تے میرے پتر نو کو برکت دی دعائی دے چھڑو نا، کوئی عظمت والی کوئی برکت والی دعائی دے چھڑو۔ ماں جان دیئے ان صلاتک سکن لہم، حضور دی دعا لب گئی، اللہ نے رنگ لا دینے نے، نبی پاک دی دعا لب گئی، اللہ نے کرم کر دینا ہے۔ میرے پیغمبر نے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کئی دعاواں دیتیاں نے، مگر نبی پاک علیہ السلام نے موٹیاں 4 دعاواں دیتیاں۔ فیصلہ بادیا غور کرینا۔ اچھا ماں دے پیار تمہیں صدقے جاؤں، اے سچی گالے سکا فرا بھی فرا دی ترقی نہیں جے برداشت کردہ، پر ماپے ہمیشہ کہندے نے اللہ ساڑی اولاد ساڑے تو اگے نکل جائے، ساڑی اولاد ساڑے تو بہتر ہو جائے، ساڑی اولاد نو جڑیاں ٹینشنہ ساڑے تہائیاں نے کسے تے نہ۔ یہ والدین دا ہی جگر ہے، حوصلہ ہے، اپنے ماں باپ دی قدر کریا کر۔ ماں کہندی اللہ دے نبی میرے پتر نو کو دعائی دے چھڑو، تے نبی پاک علیہ السلام فرمان دینے اللہ سونیا انس بن مالک دی عمر اچ برکت پا دے، اللہ انس بن مالک دے مال اچ برکت پا دے، اللہ انس بن مالک دی اولاد اچ برکت پا دے، اللہ انس بن مالک دے جنت نو واجب فرما دے۔ کئی دعاواں نبی پاک نے مختلف مواقعوں تے دتیاں نے۔ ہن توجہ کرے آجے ذرا غور کرے آجے، میں آغاز اندر گل کیتی ہے جیڑا سب کچھ اللہ دے دین تے لٹا دے وے، جیڑا اللہ اکبر اپنی جان تک اللہ دے رستے چ وقف کر دے وے، پھر انہوں مال اولاد تے جناب دنیا دیاں چیزاں دی ٹینشن نہیں رہیں دی۔ اللہ تعالیٰ انج بیڑے چک لیندے نے، اللہ تعالیٰ انج کرم کر دیندے نے۔ سیدنا حضرت انس بن مالک رضی اللہ عنہ نبی پاک نے دعا دیتی ہے، جان دیو فیصلہ پا دیو، عمر اچ برکت دی دعا دیتی، کنی برکت پئی ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ نے 103 سال دی عمر پائی ہے دنیا بے اندر۔ میرے پیغمبر نے اولاد اچ برکت دی دعا دیتی ہے۔ حضرت انس دی زندگی دی اندر آپ دے بیٹے بیٹیاں دوتیاں پوتیاں دی تعداد 100 نال بھی زیادہ ہو گئی سی، 100 تو بھی زیادہ ہو گئی سی۔ بچیاں چ بیٹھے چھپ جایا کر دے، نبی پاک نے مال اچ برکت دی دعا دیتی۔ حضرت
حضرت انس رضی اللہ تعالیٰ خود بیان کر دینے میرا ایک باغ کھجوراں والا مدینے اندر لوکاں دے بھی بڑے بڑے باغ نے لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے ان صلاتک سکن لہم میرے پیغمبر دی دعا اللہ رب العالمین نے انج نوازیا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے انج برکتاں عطا کر دیتیاں نے میرے مسلمان بھائیو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دیاں وفاواں میرے پیغمبر نے اس قدر سن کہ اللہ تعالیٰ نے انج نواز چھڑے آئے انج کرم کر چھڑے نے حضرت انس رضی اللہ تعالیٰ 10 سال پہلے زندگی گزری پھر 10 سال نبی پاک دے نال زندگی گزری حالانکہ جدوں بدر دا موقع آیا ہے آپ دی عمر 12 سال سی لیکن اس دے باوجود بھی بدر دے اندر شامل سن اگلے سال اللہ اکبر احد دا مارکہ آیا احد دے مارکے چ بھی شامل سن خندق دا موقع آیا خندق دے موقع تے بھی نال سن اللہ اکبر حضرات محترم خیبر دا موقع آیا خیبر دے موقع تے بھی نال سن اس قدر بہادر نبی پاک دا صحابی دلیر نبی پاک دا صحابی نبی پاک دا تربیت یافتہ تے تربیت دا نکھار آپ تے کس قدر آیا حضور دی تربیت دے اندر جڑے بندے نے زندگی گزاری ہوئے انہوں پھر کنج رنگ چڑے ہونگے نبی پاک دی تربیت دے تے اللہ دے نبی بڑی سونی تربیت کریا کر دے حضرت انس رضی اللہ عنہ فرما دے نے نبی پاک علیہ السلام نے فرمایا بیٹے انس جدوں بھی اپنے گھر جاویں نا تے گھر جاندیاں پہلے سب تو سلام عرض کرنا ہے سب تو پہلے سلام بولنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ فرمایا سلام بلائیں گا اللہ تینوں ہی برکت نال نوازے گا تیرے گھر والیاں نوں ہی برکت نال نوازے گا بچیو باہر کھیلن جاندی ہو مسجد پڑھن آندے جے تسی جناب حضرات محترم پڑھن واسطے سکول جاندے جے گھر آؤ تے سلام بلایا کرو کرو باہر جاؤ تے سلام بلایا کرو کلے بچے ہی نہیں میری ماں بہنوں تسی بھی اپنی روٹین بناؤ میرے بھائیو تسی بھی اپنی روٹین بناؤ میں کتنی مرتبہ حدیث تواڈے سامنے بیان کر چکے ہاں نبی پاک علیہ السلام نے فرمایا 3 بندے انج دینے جنہ اللہ زامنے جنہ دی ضمانت اللہ تعالیٰ دے آئے اللہ انہ دا ضمانتی ہے کس چیز دا جنت دا اور رزق حلال دا اللہ زامنے اللہ اکبر پتہ ہے کڑے بندے ایک اللہ دے رستے جہاد کرنا والا ایک مسجد دے اندر وضو کر کروں وضو کر کے مسجد جا کے نماز پڑھنے والا تے تیسرا بندہ اپنے گھر داخل ہوندا ہے تے سلام عرض کردا ہے اللہ دے رزق دا بھی ضامن ہے اللہ دی جنت دا بھی ضامن ہے گھر جاؤ تے سلام عرض کریا کرو حضرت انس رضی اللہ عنہ فرماتے نے اللہ دے نبی میری بڑی سونی تربیت فرمائی اللہ دے نبی میں نو دین سمجھایا کر دے تے تربیت دا اثر آپ تے پتہ ہے کیسا کہہ رہا ہویا اللہ اکبر صحابہ بیان کر دینے حضرت انس رضی اللہ عنہ سفر دے اندر ہوندے سن سفر دے اندر نمازاں جمع کیتیاں جا سکتیاں نے ظہر نو اثر دے نال اثر نو ظہر نال مغرب نو عشاء نال عشاء نو مغرب دے نال جمع کیتا جا سکدا ہے مگر حضرت انس بن مالک اس قدر جناب پرہیزگار انسان سن نماز دا وقت کدی نہیں سی لنگن دیندے جتھے نماز دا وقت ہویا جو مرضی ہو جائے اوتھے ہی پڑاؤ ڈالنا تے نماز شروع کر دینی ظہر دے وقت ظہر دی اثر دے وقت اثر دی مغرب ویلے مغرب دی عشاء ویلے عشاء دی اللہ اکبر ذات محترم پھر اکثریت نال صحابہ کہندے نے آپ لمبے سفر تے ہوندے تے سواری دے اوپر ہی نفلی نماز پڑھن لگ جایا کر دے اس قدر اللہ تعالی نے عبادت دا شوق پیدا کیتا دل دے اندر اس قدر عبادت دی لگن پیدا ہوئی نبی پاک دی تربیت دا رزلٹ میرے پیغمبر تربیت انج دی کیتی ہے تے نماز اتنے خشوع و خضوع نال پڑھیا کر دی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہ آپ دے قدم سج جایا کر دے آپ دیاں ایڑیاں تے اللہ اکبر نشان بن چکے سن
ٹٹ لگ چکے سن لمبا لمبا قیام کرن دی وجہ کر کے تے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے لوگوں کائنات دے رب دی قسم ام سلیم دے بیٹے انس تو ود کے میں نبی پاک دے مشابہ نماز پڑھ دیاں کسے نو نہیں ویکھے آئے حضرت انس بن مالک انج خشوع و خضوع نال نماز پڑھ دے سن گویا کہ جویں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نماز پڑھیا کرتے سن ساڑیاں تا نمازاں ہی اسی نماز پڑھنا دیاں تے دکان دا حساب کرن لگ پے اسی تا نماز پڑھنا دیاں تے انج کرنے ہیں جویں احسان کرنا ہے ٹکرا مارنے ہیں ایسیاں نمازاں بندیاں دے منہ تے مار دیتیاں جاتی نماز تے اطمینان والی سکون والی سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ انج خشوع و خضوع والے تمام نماز پڑھیا کر دے کہ حضرت امام المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماتے نے کہ حضرت انس دی نماز تو ود کے میں کسے دی نماز نبی پاک دے مشابہ نہیں ویکھی انج ٹھہر ٹھہر کے محبت دی نماز پڑھیا کر دے حضرت انس رضی اللہ تعالیٰ اللہ اکبر تے حضرت انس جدوں حج بیت اللہ ادا کریا کر دے اللہ تو انوی لے جائے حج دا موسم ہے اللہ اسی ماڑے بندے ہیں اللہ اسی غریب بندے ہیں اللہ تیرے واسطے تو مشکل کوئی نہ مانا اللہ سانو بھی لے جا اسی بھی تیرے گھر دیاں سے ہاتھاں کر آئیں اللہ بڑے ترسے ہیں تیرے گھر دے دیدار نو اللہ بڑی تڑپ ہے ساڑے دل اندر تیرے گھر دے دیدار دی اللہ اکبر اللہ رب العالمین دے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ حضرات محترم اس قدر حج دے موقع تے بھی پرہیزگاری وکھایا کر دے ساڑھے بندے تے بعض دفعہ اتھوں لکھا روپیے لا کے جاندے نے حج تے کئی بندے میں ویکھے میں عمرہ کرنے واسطے گیا عمرہ کرنے واسطے گئے لکھا روپیے لا کے گئے اوتھے جا کے نمازاں اپنے جناب کمریاں دے اندری اوتھے جا کے کدی جناب جا رہے نے ریاض سیر کرنے واسطے کدی جا رہے نے جناب دیگر علاقیاں دے اندر سیر و تفریح واسطے او بھائی زندگی دا پتہ ہی دوبارہ پتہ نہیں موقع بھی لبنا ہے کہ نہیں لبنا اللہ دے گھر آن دی توفیق لبیے راج راج کے نمازاں پڑھ مسجد حرام دے اندر ایک نماز پڑھنا لاکھ نماز دے برابر ہے جماعت نل پڑھنا 27 لاکھ دے برابر ہے اللہ اکبر اے سعادتاں حاصل کرنے واسطے گیا ہیں تے کردہ سیرہ پھرنا ہے دوسرے علاقیاں دیاں کدی اوتھے دعوتاں کدی اوتھے دعوتاں اور میرے بھائیو اس سعادت دے لمحات ہوندے نے انہوں ضائع نہ کریا کرو اللہ اکبر اللہ دے گھر جاؤ نا تے پھر راج راج کے عبادتاں راج راج کے استغفار اللہ کو معافیاں منگیا کرو حتیٰ کہ تنو یقین ہو جائے کہ اللہ تعالیٰ نے میرے گناہاں نو انج صاف کر دیتا ہے کہ میں کپڑے نو تو ہو کے محل تو پاک کر دیتا جاندہ ہے انج دے دنوں تھے گزارنے چاہیے دینے اللہ اکبر دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی تمنا ہے میں حج کا پیدا کر آواں میرے دل دی آیاساں نے تے زم زم دیاں پیاساں نے تو جام اس دے پلا ساکی میں پی پی کے تے ٹھر جاواں تو جام اس دے پلا ساکی میں پی پی کے تے ٹھر جاواں میں پی پی کے تے ٹھر جاواں کرام طواف رج رج کے کرام طواف پج پج کے پیما زم زم میں رج رج کے میرے دل دی اے حسرت ہے میں اس نو پورا کر آواں دعا ہر سال ہے میری کہ
مولا دے گھر جاواں صفا مروہ تے بھجدا پھراں میں مانگی ہاجرہ وانگوں صفا مروہ تے بھجدا پھراں میں مانگی ہاجرہ وانگوں نہایت بے قراری نل اے در جاواں اتر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی تمنا میں حج کعبے دا کر آواں چکا کنکر مزدلفہ تو تے مارا جا شیطانانو اے سنت ابراہیمی میں اس نو پورا کر آواں ہے کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا ہے کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا ریاض الجنہ وچ کھڑ کے ریاض الجنہ وچ کھڑ کے میں دو رکعتاں ہی پڑھ آواں میرے دل دی تمنا میں حج کعبے دا کر آواں اللہ سونے تو جاننا ہے پیسیاں دے نال تے کوئی بھی نہیں جاندا اللہ دولتاں نال تے کوئی بھی نہیں جاندا تیری رحمت دے نال جاندے نے اللہ تیرے فضل دے نال جاندے نے اللہ تیرا کچھ نہیں جانا جے فقیر بھی تیرے گھر دی دربار دی حاضری حاصل کر لون اللہ میرے سمیت نہ ساریاں نو لے جا اسے سال ہی لے جا اللہ اسی حرم دا دیدار کرنا چاہنے ہاں اللہ صفا مروہ دی سائی کرنا چاہنے ہاں اللہ اسی طواف کر کر کے تینوں منانا چاہنے ہاں اللہ حتیم وچ سجدے کر کر کے تینوں منانا چاہنے ہاں اللہ تیرے سونے نبی دے شہر اندر جا کے ریاض الجنہ دے اندر نفل پڑھنا چاہنے ہاں اللہ سونے سانو اپنیاں دولتاں تے مان نہیں اپنی صحت تے مان نہیں اپنیاں شہرتاں تے مان نہیں اللہ سانو تیری رضا تے مانے اللہ تیرے فضل تے مانے اللہ تیرے کرم تے مانے اللہ سونے جے تیرا فضل ہو جائے گا تے دولتاں نامی ہویاں تے کام بن جانا ہے جے اللہ تیرا کرم نہ ہویا تے کروڑا پتی بھی ہوئے تیرے مہم دیاں زیارتاں نہیں لبن گیاں اللہ اکبر اللہ اسی آج فقیر تیرے سامنے انتجا پہ کرنے ہاں خطبہ جمعہ دا موقع ہے اللہ میں پردیسی بندہ ماں گناہگار بندہ ماں اللہ میں انتجا کرنا اللہ انہاں میرے ویریاں نوی لے جا میرے بزرگاں نوی لے جا بچیاں نوی لے جا اللہ سونے انہاں میریاں ماما پینا نوی لے جا اللہ سانو بھی لے جا اپنے دربار دے اندر اسی بھی تیری چوکٹ دے سر رکھ رکھ کے اللہ سبحا با کے تیرے کو معافیاں منگنا چاہنے ہاں اللہ اسی بھی تیرے در تے سر جھکا جھکا کے اللہ تیرے کو استغفار کرنا چاہنے ہاں اللہ سونے زندگی دا پتہ نہیں اگلے سال ساڑی زندگی چے دن آنے بھی نے کہ نہیں آنے مولا تینوں تیری کبریائی دا واسطہ ہے اللہ سانو ہر مہم دی زیارت عطا کر اللہ حج بیت اللہ دی سعادت عطا کر اللہ لے کے جائیں تے انج سانو تے وقت گزارن دی توفیق دیویں جویں اللہ دے نبی وقت گزاریا کر دے جویں نبی پاک تے صحابہ وقت گزاریا کر دے اللہ اکبر محدثین لکھ دے نے سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی جدوں میقات تو احرام بند لیا کر دے سن پھر صحابہ کہندے نے انج لگدا سی انس کسے نوں جاندا ہی کوئی نہیں انس دا کسے نال تعلق ہی کوئی نہیں انج خشیت الہی دی اندر طواف کر دے انج نمازاں پڑھ دے تے حرم تے جناب صفا مروہ دی سائی کریا کر دے انج راج راج کے عبادت صحابہ کہندے نے جننے دن مکے وچ گزار دے
انس بن مالک سوندے تھوڑا سن بہتا رب دا ذکر کریا کردے سوندا تھوڑے سن بہتا اللہ دی عبادت کریا کردے سجدے چ وقت گزاریا کردے پوچھیا جاندا جناب انس رضی اللہ عنہ اتنی عبادت اتنی پرہیزگاری فرمایا پتہ نہیں اگلے سال آنا بھی ہے کہ نہیں آنا اللہ اکبر نبی پاک علیہ السلام دی تربیت دا اثر اس قدر آپ تے ہوندا اللہ اکبر اس قدر آپ دی زندگی چ نکھار آیا کہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے تربیت یافتہ صحابی زندگی ایسی پیاری گزاری پھر اللہ تعالیٰ نے آپ نو بڑے اعزازات عطا کیتے ایک کرامت حضرت انس رضی اللہ عنہ دی تواڈے سامنے بیان کراں تاریخ دمشق دے اندر طبقات ابن سعد دے اندر صحیح روایت ہے اللہ اکبر حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بصرے دے اندر بصرہ شہر اندر ایک باغ سی باغ حضرت انس ہوتے گئے باغ سکیا پہ آئے خوشک ہویا پہ آئے نگران جن دی ڈیوٹی لائی سی پوچھیا کی معاملہ ہے ہونے کیا جناب انس رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اے باغ سک گیا ہے کیونکہ کتنے مہینیاں تو تھے بارش ہی کوئی نہیں ہوئی بارش دا سلسلہ ختم ہویا پہ آئے اتھے بارشاں رک گئیاں نے تے قید سالیے باغ سارا جلیا جا رہا ہے حضرت انس رضی اللہ عنہ نے گل سنی نا اللہ اکبر جڑے یقین والے لوگ ہون جڑے توکل والے لوگ ہون انج پیچھے تھوڑا جاٹے دور جا کے وضو بنایا مصلی ڈایا 2 رکعت نماز حضرت انس بن مالک رضی اللہ عنہ نے پڑھی ہے کہ اللہ کو دعا کی تھی اللہ سونیا میرا باغ خشک ہو گیا ہے رحمت دی بارش عطا کر دے راوی کہندا جے دعا کرن والے ات تھلے نہیں آئے تے آسمان بدلاں نال بھر گیا ہے تے بارش ہون لگ پئی ہے اللہ اکبر ویندیاں ویندیاں باغ سارا سیراب ہو گیا ہے اللہ اکبر ہرالیاں چھا گئیاں نے باغ سیراب ہویا جنوں باغ وچوں باہر نکلے نہ سجے بارش ہوندی پئی ہے نہ کھبے بارش ہوندی پئی ہے حضرت انس رضی اللہ عنہ دی دعا نو اللہ نے قبول کیتا صرف حضرت انس دے باغ تے بارش ہوئی ہے محدثین کہندے نے 2 عظیم اسناد میں واقعہ بالکل صحیح اور جناب سچا واقعہ اللہ والے جڑے اللہ دے رستے سب کچھ کھپا دیندے نے پھر اللہ رب العالمین انہاں دیاں دعاواں وچ اثر پیدا کر دیندے پھر طریقہ کار یاد رکھو ساڈے تے پریشانی آ جائے مصیبت آ جائے دکھ دی کڑی آ جائے بے صبری دا مظاہرہ تنگ دلی دا مظاہرہ نہ شکری دا مظاہرہ طریقہ کار سیکھو ٹینشن آ جائے تو مصلی ڈالیا کرو بخاری شریف نہیں لکھیا کہ حضرت ابراہیم علیہ السلام نو جدوں اس علاقے دے فرعون نے بیوی سمیت روک لیا تے او ظالم ایسا سی اگر کسی دی بیوی ہوندی سی تے او دے نال بدکاری کریا کردا سی تو ابراہیم علیہ السلام اپنی اہلیہ نو کہن لگے میں انہوں نے دسیا سی بہن بھائی اسلامی رشتے نہ میرا مان رکھی فرمایا بے فکر ہو جاؤ بیوی نو بلا لیا نبی دی بیوی خوبصورت ہوندی اس ظالم نے ارادہ ادھر حضرت ابراہیم علیہ السلام نے کی کیتا ہے پہلا وضو بنا کے مصلی ڈالے نماز پڑھن لگ گئے نے وہ کافر ظالم انہاں دی بیوی دے قریب ہاتھ لے آندا اوندا ہاتھ ہی شال ہو جاندا چاہنا ہے تیری عزت سلامت رہے پھر نماز پڑھیا کر جناب حضرت جریج رحمت اللہ علیہ دا واقعہ بھی توڑے ذہن چوئے گا حضرت انس رضی اللہ عنہ دا واقعہ بھی ذہن چوئے گا اللہ فرمام دینے یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین آمنو اے ایمان والے ہو اللہ دی مدد حاصل کریا کرو اللہ کو نصرت حاصل کریا کرو کس ذریعے نماز دے ذریعے اللہ اکبر اور صبر دے ذریعے اللہ دی مدد حاصل کرو ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والے دے نالے حضرت انس نے نماز پڑھ کے رب کو دعا کی تھی اللہ اکبر بصرہ کتے بارش نہیں ہوئی آپ دے باغ تے بارش ہوئی ہے اللہ اکبر توکل یقین انجدہ بناؤ حضرت انس رضی اللہ تعالیٰ ہن غور کریا جے او صحابی جنہیں 2286 حدیثاں روایت کیتیاں نے 10 سال نبی پاک بھی اللہ اکبر خدمت دے اندر گزارے نے جدی ماں اللہ اکبر عظیم عورت ہے جدے پرا نبی پاک دے صحابی جدہ چچا نبی پاک دا صحابی جنہوں خادم رسول دا لقب
لقب لبے آئے فکر آخرت دا کنا ہے اسی دو نمازاں پڑھ لینے ہاں پھر بھول جانے ہاں کہ آخرت کی ہوئے گا حضرت انس نبی پاک کو آئے اللہ دے نبی قیامت والے دن میری سفارش کرو گے فرمایا انس کیوں نہیں کرانگا تیری سفارش ضرور کرانگا اللہ دے نبی میدان محشر اندر تے حفرہ تفری دمال ہوئے گا میں تانوں کتھے لباں گا کتھے تسی مینوں ملو گے تے آقا فرماندے نے انس میں تینوں پل سراب تے لباں گا جتھے میری امت گزری ہوئے گی تے پریشان ہوئے گی تے میں امت دی اللہ اکبر نصرت واسطے اوتھے کھڑا ہوواں گا اللہ دے نبی جی اوتھے میں پہنچاں تے تسی نہ لبو تے فرمایا پھر جدوں ترازو لگے گا میں میزان دے کول کھڑا ہوواں گا کہ اللہ تعالی میری امت تے رحم کردا جاوے اللہ دے نبی جے تسی مینوں اوتھے بھی نہ لبے فرمایا پھر میں حوض کوثر تے موجود ہوواں گا اپنی امت نو جام کوثر پلا رہا ہوواں گا اوتھے تیریاں میریاں ملاقاتاں ہو جان گیاں حضرت انس رضی اللہ تعالی عنہ حضرات محترم اتنا بڑا مقام و مرتبہ ہون دے باوجود اتنی حدیث دے راوی ہون دے باوجود اللہ اکبر یار ایک حدیث نبی پاک دی جڑا بیان کردا ہے نا آقا علیہ السلام فرماندے نے اللہ اس بندے دا چہرہ ترو تازہ رہے آباد و خوشحال رہے وہ بندہ جڑا ایک حدیث سندا ہے انہوں یاد کردا ہے پھر لوگاں نوں سناندا ہے تے جیڑے جوان نے اللہ دی توفیق و رحمت نال 2286 حدیثاں امت نوں پہنچائیاں او دے بارے کی تہاڈا خیال ہے اسی جدوں فیس بک کھولنی ہے گندی ویڈیو اپلوڈ کرنی گندا لٹریچر لوگاں نوں بھیجنا یاد رکھی جڑا نیکی دا آغاز کرے او بھی رہندی دنیا تک نیکی وچ برابر دا شریک ہے تے جڑا گناہ دا آغاز کرے او بھی رہندی دنیا تک گناہ وچ برابر دا شریک ہے اے جڑی تو انگل چلانا ہے نا گندی ویڈیوز انہوں شیئر کر دینا ہے گندہ لٹریچر شیئر کر دینا ہے پھر دوسرے نو 10 رہے ہوندہ ہے میری ویڈیو نو 10 لاکھ ویو پہ آئی تے 10 لاکھ گناہ بھی کھاتے پہ آئی اور ایسا گناہ ہے میرے بھائیوں اور میری ماں بہنوں کہ تسی مار جاؤ گے پھر بھی تواڈے کھاتے جو پیندہ رہے گا جنہیں لوگ بیکھن کیوں انج دے کام کر دیو جڑے آخرت پر بات کر کرنا ہے تو نیکی والا کام کرو حدیثاں پھیلاؤ اور نبی پاک علیہ السلام حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اللہ اکبر انیاں حدیثاں نبی پاک دیاں بیان کیتیاں نے تے اللہ تعالی نے کرم پتہ ہے کنا کیتا ہے پھر آپ تے فضل اللہ نے کنا کیتا ہے حضرت انس رضی اللہ تعالی فرماتے ہیں لوگو میرے تے اللہ دا خاص فضل ہویا حضرت انس نبی پاک علیہ السلام دی رحلت مبارک تو بعد تقریباً 83 سال زندہ رہنے 83 سال جنہوں حضور آئے مدینے آپ دی عمر 10 سال سی جنہوں آپ دی رحلت مبارک ہوئی آپ دی عمر 20 سال سی چڑھتی جوانی دی اندر سن تے نبی پاک دی وفات دے بعد 83 سال زندہ رہنے تے حضرت انس رضی اللہ تعالیٰ فرماتے ہیں رات نو اللہ دی بارگاہ وچ میں قیام کردہ قیام ختم کردہ تے لطف دا اللہ اکبر دوبالا و جانا انج خوندہ کہ اللہ دے نبی میرے خواب چاہ جایا کر دے 83 سال اندر کوئی رات انج دی نہیں ہے کہ حضرت انس نو حضور دا دیدار نہ لبیا ہوئے کتنا عظیم صحابی میرے پیغمبر دا اللہ اکبر ہر راتی نبی پاک دی زیارت لبدی راوی بیان کردہ ہے حضرت انس سے گل کر کے زاروں کی تارون لگ جایا کر دے اللہ تو میں نوے سعادتاں دیتیاں نے کہ نبی پاک دا دیدار میں نو روزانہ لبدائے اللہ دے نبی دی زیارت میں نو روزانہ لبدی ہے اللہ اکبر فیصلہ بادیو چاندے تے اسیمیاں اللہ دے نبی دا دیدار لبے چاندے تے اسیمیاں نبی پاک علیہ السلام دی زیارت لبے او دے واسطے کچھ کام بھی تے کرنے چاہیے دینے سب تو پہلا کام کہ سانو نبی پاک علیہ السلام دی اللہ اکبر وجود دی بناوٹ اور نبی پاک علیہ السلام دے حسن اور آپ علیہ السلام دے حلیہ مبارک دا پتہ ہونا چاہیے او دے واسطے شمائل ترمذی دا مطالعہ کرو نبی پاک دیاں زلفاں کیسیاں سن اللہ دے نبی دی داڑھی مبارک کیسی سی حضور دے رخسار کیسے سن اکھاں کیسیاں سن میں پچھلے دن پڑھایا سی ایک حلیہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے جمعہ سنو تاکہ جانو پتہ تو ہے نا نبی پاک علیہ السلام دے وجود دی بناوٹ ہے اسی پہچان سکی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی وجود نو آپ دی صورت نو شیطان نہیں دار سکدا
مگر سانو یہ تو پتا ہوئے بھی حضور آقا علیہ الصلوۃ والسلام دے نین نقشہ ہے کیسے اسی کسی ہور نہیں حضور سمجھی جائیے پہلے مطالعہ کرو دوسرے نمبر تے نبی پاک علیہ السلام دی ذات تے کثرت نال درود پڑھیا کرو تیسرے نمبر تے نبی پاک علیہ السلام دی سنت نال پیار کریا کرو روز مرہ دیاں دعاواں صبح شام دی اذکار اللہ اکبر جوتا پہننا بسم اللہ کر کے چیز پکڑنی کھانی ہے تے سجی ہاتھ دے نال چھوٹیاں چھوٹیاں چیزاں دے اندر اللہ دے نبی دی سنت نال پیار کریا کرو تے چوتھے نمبر تے نبی پاک دے فرمان یاد کریا کرو تے لوکاں نوں سنایا کرو اللہ اکبر حضرت انس رضی اللہ تعالی دی طرح اللہ تعالیٰ تنو نوازن گے کہ ساری زندگی آپ نو روزانہ رات نو نبی پاک دا دیدار ہوندہ رہا ہے اللہ اکبر کوئی شب لا جواب ہوئے اکھیاں چ خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے رج رج مکھ تکاں کدی نام کھولاں اکھاں رج رج مکھ تکاں کدی نام کھولاں اکھاں کدی نام کھولاں اکھاں مک جان ساواں پارے مکی نائے خواب ہوئے اکھیاں دے سامنے مدنی جناب ہوئے مدنی جناب ہوئے صبح دی نماز ہوئے آقا دی آواز ہوئے صبح دی نماز ہوئے سونے دی آواز ہوئے آقا دی آواز ہوئے مسجد نبوی وچ کھڑی جماعت ہوئے اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوئے مدنی دی ذات ہوئے کوثر دا جام ہوئے پیاسائے غلام ہوئے کوثر دا جام ہوئے پیاسائے غلام ہوئے پیاسائے غلام ہوئے ساقی کوثر سونا جگ دا امام ہوئے اکھیاں دے سامنے مدنی جناب ہوئے مدنی جناب ہوئے پھر کی ہوئے گورے گورے ہاتھ ہومن عابد دے لب ہومن گورے گورے ہاتھ ہومن مدنی دے لب ہومن گورے گورے ہاتھ ہومن اینا مومنہ دے لب ہومن مومنہ دے لب ہومن بوکیو تے لب رکھا خوشی بے حساب ہوئے اکھیاں دے سامنے مدنی جناب ہوئے رب دا فضل ہوئے جنت چ محل ہوئے شیشے دیاں بوتلاں چ جھلک دی شراب ہوئے ایک ایسی رات ہوئے اکھیاں چ خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے 83 سال روزانہ نبی پاک علیہ السلام دی زیارت حاصل کرنا ہے چھوٹی جی سعادت ہے یار یہ چھوٹی جی سعادت کیوں اپنا مال و زر حتیٰ کہ اپنی ساری زندگی اللہ دے دین واسطے وقف کر دیتی اللہ نے عمر بھی لمبی دیتی اولاد بھی کثرت نال دیتی مال بھی کثرت نال دیتا تے روزانہ حضور دا دیدار بھی دیتا
زندگی انج دی گزارو پرہیزگاری والی دین والی شجاعت والی حضرت انس رضی اللہ تعالیٰ 93 ہجری دے اندر آپ دی رحلت مبارک ہوئی آپ دنیا فانی کو رحلت فرما گئے 103 سال دی عمر اندر ایک روایت تے چاندہ ہے آپ فوت ہوئے تے آپ تو پہلے اپنی اولاد دے وچوں 100 بچے فوت ہو چکے سن آپ دے 83 بیٹے تے 2-3 بیٹیاں سن بیٹے بیٹیاں باقی پھر آپ دی اولاد بیٹیاں دی اولاد بیٹیاں دی اولاد ہے اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین